میں عمل میں برکت پیدا فرمائے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء اللہم صلی علی روضۃ محمد فی الریاض وصلی علی بلد محمد فی البلاد اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه صدق اللہ مولانا العظیم۔ پیار، محبت، عقیدت، شوق دے نال درود پاک اللہ بزرگان محترم، سامعین کرام، حضرات علماء کرام، باحیا مائیو، بہنوں، بیٹیوں، ربیع الاول دے مہینے دی مناسبت دے نال ہر مسلک والا، ہر فرقے والا اپنے اپنے عقیدے دے مطابق سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو خراجہ عقیدت پیش کرتا ہے۔ کچھ میلاد النبی دے نام اوپر، کچھ سیرت النبی دے نام اوپر۔ آئیدہ پروگرام بھی سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تے انعقاد پذیر ہو رہا ہے۔ حضرت پیر صاحب نے ماشاءاللہ تھوک دے حساب نال علماء نو بلایا ہویا ہے، اور ماشاءاللہ ملک دے چوٹی دے خطبہ تشریف لیا چکے نے، کچھ تشریف لیا رہے نے۔ انشاءاللہ وہ اپنے اپنے انداز دے اندر کملی والے آقا دی سیرت بیان فرمان گے، توانو تڑپان گے، ایمان نو تازگی ملے گی انشاءاللہ۔ میں بیمار بھی ہاں، کچھ آپریشن بھی کرایا ہویا ہے۔ پیر صاحب نے حکم دیتا تو پھر پیران دی مننی پیندی، اسی تے پیران نو منن والے ہیں بابا۔ چند منٹ او دے فضل اور او دی رحمت دے نال
کملی والے آقا دی سیرت دے موتی تواڈی چولی وچ پاواں گا. جنہ دا معبود خدا ہووے تے محبوب مصطفیٰ ہووے، انہاں نوں ادھر ادھر جان دی لوڑ کی ہے. علماء دیوبند دی تقریر دا مرکز محور یا اللہ دا قرآن یا سونے مصطفیٰ دا فرمان. عبادت سمجھ کے ثواب سمجھ کے جتنی دیر بیٹھو توجہ دے نال گل دی سمجھ آوے تے سبحان اللہ دی خیرات دیندے رہو. اگر سبحان اللہ نہیں کہہ سکتے تو کم از کم اپنیاں اکھاں دا کنیکشن میریاں اکھاں نال لا کے رکھو. بزرگان محترم، جگہ خالی کیوں اگے تشریف لے آؤ. درود شریف پڑھو، درود شریف پڑھو. آجو آجو جنہ نے درود شریف پڑھیا دو دو قدم اپنی جگہ تو آگے آ جاؤ. یار مولویاں دے کول بیٹھا کرو، انہاں مولویاں بڑی جگہ تے کم آنا جے خدا دی قسم ہے. جمن تو لے کے مرن تک مولوی تواڈے نال، پھر بھی تسی مولوی کولوں پرے ہی جاندے ہو. یار بزرگان محترم، ہر انسان دی زندگی دے 3 دور ہوندے نے. او دا بچپن، او دی جوانی، او دا بڑھاپا. اور اے اصول ہے سیرت نگاراں دا، سوانے عمری لکھن والیاں دا، کہ جدوں کسے آدمی دی، کسے شخصیت دی سوانے عمری لکھی جاندی ہے، او دی زندگی اتے کوئی کتاب لکھی جاندی ہے، تو سب تو پہلے او دا بچپن لکھیا جاندا ہے، پھر او دی جوانی، او دی ملکی خدمات، قومی خدمات، پھر او دی وفات. گویا ہر آدمی دی زندگی دی ابتدا او دے جمن تو ہوندی ہے، او دی پیدائش تو ہوندی ہے. قرآن پاک دے اندر بھی یہی اصول نظر آندا ہے. اللہ نے کئی انبیاء دا ذکر قرآن پاک وچ کیتا، جیدہ بھی ذکر کیتا اللہ نے او دی پیدائش تو ذکر کیتا. آدم دا ذکر آیا انی خالقم بشر، موسیٰ دا ذکر آیا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ موسیٰ، عیسیٰ دا ذکر آیا اونا دی پیدائش تو ذکر شروع کیتا. ہر آدمی دا ذکر، ہر آدمی دی سیرت او دی پیدائش تو شروع ہوندی ہے. آدم دا ذکر او دی پیدائش تو شروع ہویا، موسیٰ دا ذکر او دی پیدائش تو شروع ہویا، ابراہیم دا ذکر او دی پیدائش تو شروع ہویا، موسیٰ تے عیسیٰ دا ذکر او دی پیدائش تو شروع ہویا. پر جدو آمنہ دے یتیم دی باری آئی، عبداللہ دے لخت جگر دی باری آئی، مکہ دے اس یتیم دی باری آئی جن نے مکہ نو مکرمہ بنا دیتا، مدینہ نو منورہ بنا دیتا. جدو اس گناہگار امت دے والی دی واری آئی، اللہ نے میرے محبوب دا ذکر او دی پیدائش تو شروع نہیں کیتا، بلکہ کملی والے دا ذکر اللہ نے اس وقت ہی شروع کیتا جدو کائنات دے اندر کچھ بھی نہیں سی.
زمین نہیں بنی، مصطفیٰ دا ذکر شروع، آسمان نہیں بنیا، مصطفیٰ دا ذکر شروع، نباتات نہیں بنے، جمادات نہیں بنے، حیوانات نہیں بنے، دریا نہیں بنے، سمندر نہیں بنے، پرندے نہیں بنے، چرندے نہیں بنے، کچھ بھی نہیں، اللہ نے اپنے محبوب دا ذکر اودوں ہی شروع کر دیتا۔ جلسے بڑے تساں دیکھے ہون گے، مذہبی جماعتاں دے جلسے بھی دیکھے ہون گے، سیاسی جماعتاں دے جلسے بھی دیکھے ہون گے، بڑے بڑے خطیباں دیاں تقریراں تساں سنیاں، آپ بزرگ بیٹھے، کوئی کہے گا میں ضیاء القاسمی دی تقریر سنی، کوئی کہے گا میں عبد الشکور دین پوری دی تقریر سنی، کوئی کہے گا میں منظور احمد چنیوٹی دی تقریر سنی، کوئی کہے گا میں لال حسین اختر دی تقریر سنی، کوئی کہے گا میں محمد علی جلندری دی تقریر سنی، کوئی کہے گا میں مولانا غلام غوث ہزاروی دی تقریر سنی، کوئی کہے گا میں مولانا مفتی محمود دی تقریر سنی، میں بڑے بڑے جلسے دیکھے، تساں بھی بڑے بڑے جلسے ویکھے، پر میں تانوں اج اس جلسے دی جھلک دکھا کے لے آواں جتھے خطیب رب العالمین ہے، عنوان رحمت للعالمین ہے۔ توجہ، ذرا ڈوب جا پھر میرے نال قرآن دے سمندر وچ تے میں موتی کڈ کڈ کے تیری چولی وچ پاواں۔ اللہ فرماندے وَإِذَا أَخَذَ اللَّهُ وَإِذَا أَخَذَ اللَّهُ اللہ اللہ کہہ اللہ اللہ اللہ، کون اللہ؟ زمینہ تے آسمانہ نو بنان والا، کون اللہ؟ عرش تے فرش نو بنان والا، کون اللہ؟ پانی دی ایک بوند تو تیرے ورگا سونا انسان بنان والا۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ، اللہ فرمایا رب بھی موجی ہے، جڑا لفظ سنتے ہو نا اللہ الصمد، بے نیاز، بے نیاز، پنجابی وچ دا معنی موجی، موجی، موج وچ آوے یوسف نو خوب سٹا دے، تے جے موج وچ آوے خوب چو کڈ کے مصر دا بادشاہ بنا، موج وچ آوے تے ابراہیم نو چیخا وچ پہنچا دے وے، تے جے موج وچ آوے تے اگ نو ٹیلی فون کر دے وے، بال بھی نہ ایدہ جلامی، موجی۔ اللہ فرمان دے جی آج میں بھی موج وچاں، لاہور والے تے میرے محبوب دی سیرت دا جلسہ بیان کرنگے، تقریراں کرنگے، خطیب آوے گا، نعت خان آوے گا، جبریل آج میں موج وچاں، میرا دل چاندہ میں اپنی زبان دے نال، اپنی فصاحت دے نال، اپنی بلاغت دے نال اپنے محبوب دی آپ شان بیان کرا۔ وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، فرمایا جبریل میرا دل چاندہ قاری اسلم تے سیرت دے جلسے کرائے گا، آج میرا دل چاندہ میں بھی سیرت دا جلسہ کرا، اے دے اشتہار لانگے طالب علم، اے دعوت نامے لے کے آپ جاوے گا، جبریل
اج میں اپنے محبوب دی سیرت دا جلسہ کرنا ہے، دعوت نامہ لے کے تو جا چلا جا۔ یا اللہ کنہ نو بلاواں تیرے جلسے دے اندر، مولویاں نو بلاواں، فرمایا نانا لڑ پین گے بریانی اتے۔ یا اللہ تاجران نو بلا لیا ماں، فرمایا نہیں وہ بھی رولا پان گے۔ زمینداران نو بلا لیا ماں، فرمایا وہ زمین دا ذکر شروع کر دیں گے۔ یا اللہ سیاستداناں نو بلا لواں، فرمایا نہیں وہ ایک دوجے دی پتلون کھچن گے۔ ربا آج جلسے دی اندر میں کنو بلا کے لیا ماں، فرمایا جبریل جا چلا جا، میرے نبیاں دیاں روحاں نو جمع کر اور آپ دروازے تے کھڑا ہو جا۔ اندر اونو آن دیویں جے دے ہاتھ دے اندر نبوت دی سند ہوئے گی، جے دے سر اتے نبوت دی پگ ہوئے گی۔ بلا لیا سارے آنو، آدم نو بلا لیا، نو بلا کے لیا، ماشاءاللہ تیرے جلسے ہون، کوئی پنگی آ جائے، کوئی چرسی آ جائے، کوئی سوٹے لان والا آ جائے، کوئی منہ وچ پان پا کے آ جاوے۔ آج رب جلسہ کرن لگا جے، سامعین کون جے جنہ دے سراں تے نبوت دا تاج آ رہے جے جناب۔ وہ کون پیان دائی، او آدم آ گیا، او دیکھ نو آ گیا، ابراہیم آ گیا، اسماعیل آ گیا، موسیٰ آ گیا، زکریا آ گیا، سلیمان آ گیا، یحییٰ آ گیا، داؤد آ گیا، عیسیٰ آ گیا، سارے آندے پیجے۔ اللہ فرماندے سارے آ جاؤ اپنی نشستاں تے بیٹھ جاؤ۔ پھر انہیں آنا جے، پھر انہیں آنا جے، جے دے آن دے نال میں اعلان کر دینا، ما کانا محمدن ابا احدم من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین۔ بہ جاؤ اپنی نشستاں تے، آدم بیٹھ جا، نو تو بھی بیٹھ جا، ابراہیم بیٹھ جا۔ جدوں او آ گیا پھر دروازہ بند ہو جانا جے، پھر دروازہ بند۔ او دے بعد میں کسے نو آن دینا۔ حضور فرماتے میری مثال تے پہلے نبیان دی مثال انج جے جویں ایک محل بنایا جاوے، ایک محل بڑا خوبصورت، اس محل دے اندر ایک دی جگہ خالی ہے، جو بھی آندا ہے وہ دیکھدا محل نو کہندا ایک دی جگہ خالی ہے۔ حضور فرماندے نے او نبوت دے محل دی آخری اٹ میں جے، میرے آن دے نال قصر نبوت مکمل ہو گیا، او محل تے مکمل ہو گیا نبوت دا۔ گامیاں کانیاں اے محل تے مکمل ہو گیا، نبوت دا محل تے مکمل ہو گیا۔ مصطفیٰ دے آن نال آخریت بھی لگ گئی۔ ظالمہ تو کتھے جائے گا ہن ٹٹی خانے میں جا کے مر، محل تے مکمل ہو گیا، تو کتھے جائے گا؟ وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، فرمایا بلا کے لیا، آ گئے سارے، آ گئے آدم تو لے کے عیسیٰ تک
صدارت دی کرسی تے آ کے بیٹھ گیا آمنہ دا یتیم. فرمایا جبریل ہون دروازہ بند کا. توجہ میرے وال بھائی, توجہ میری تار ٹوٹ جاوے گی. جبریل دروازہ بند کر. ہون جیرا اصلی سن وہ سارے اندر آ گئے, وہ باہر کوئی نہیں رہا تے نقلی اندر آیا کوئی نہیں. آدم تو لے کے مصطفیٰ تک سارے موجود. ہن جلسے دی کاروائی شروع, سیرت دا جلسہ. اللہ فرمایا پیغمبرو میرے نبیو پتہ جے میں کیوں بلایا؟ یا اللہ اسی تے حکم دے پابند, جبریل نے تیرا پیغام سنایا تے اسی آ گئے ہاں. اللہ فرمایا میرے پیغمبر او میں تانوں ایجنڈا دساں, آج دے جلسے دا موضوع دساں. یا اللہ کی فرمایا لما آتیتکم من کتاب و حکمہ, میں تواڈے تو پہلے ساری اولاد آدم کولو ایک وعدہ لیا سی, الستو بربکم, تواڈا میں رب ہاں کہ نہیں, میں داتا ہاں کہ نہیں, میں مشکل کشا ہاں کہ نہیں؟ قالو بلا, او سارے میرے نال وعدہ کر کے چلے گئے نے, پر میں نو پتا وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا. فرمایا میں نو پتا جدو میں انہاں نو دنیا دے اندر بھیجاں گے وعدے نو بھول جان گے. کو کسے دروازے تے چوک جائے گا, کو کسے آستانے تے چوک جاوے گا, کوئی عیسیٰ نو معبود بنا لے گا, کوئی عزیر نو معبود بنا لے گا, کوئی فرشتیاں نو مشکل کشا سمجھے گا, کوئی قبران دے اگے چکے گا, کوئی حجران دے اگے چکے گا, کوئی شجران دے اگے چکے گا, کوئی دیوی دے اگے چکے گا, کوئی دیوتا دے اگے چکے گا, کوئی نجومیہ دے کول جائے گا, کوئی ملنگا دے کول جائے گا. میرے انبیاء لما آتیتکم من کتابیوں و حکمتن, میں تواڈے سر اتے نبوت دا تاج عطا کراں گا, میں توانو کتاب عطا کراں گا, رسالت عطا کراں گا, نبوت عطا کراں گا, شریعت عطا کراں گا, پھر میں توانو جسم عطا کر کے اجے تواڈیاں روحاں نے آدم اجے تیری روح ہے, میں خلافت نہیں دیتی. ابراہیم اجے تیری روح ہے, میں خلت نہیں دیتی. موسیٰ اجے تیری روح ہے, میں کلیمی نہیں دیتی. یوسف اجے تیری روح ہے, میں حسن نہیں عطا کیتا. میں توانو کتاب دے کے, نبوت دے کے, جسم دے کے اپنی مخلوق وال بھیجاں گا, اپنے علاقیاں وال بھیجاں گا, تواڈے خطے وال بھیجاں گا. جا کے میری پٹکی ہوئی مخلوق نو میرے دروازے تے چکاؤ گے. ہر ایک اپنی اپنی قوم نو جا کے میرا پیغام سنائے گا, یا قوم اعبدوا اللہ, میرا پیغام سناؤ گے. قولوا لا الہ الا اللہ, سارے اپنی اپنی قوم دے سامنے اے پیغام لے کے جاؤ گے. یا اللہ تیری مہربانی, تو سانو چن لیا, تو سانو نبوت دے دیتی, سانو کتاب دے دیتی. مولا تیری بڑی مہربانی. فرمایا اگلی گل بھی سن لو, اگلی شرط بھی سن لو. اج میں تواڈے نال دل دیاں گلاں کرن لگا جے. لتو میں لما آتیتکم من کتابیوں و حکمتن, اگے سمہ بولو, سمہ
سما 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 اے سما دا مانا پوچھنا ہی تے جا کسے مدرسے دے اندر کسے مولوی کولو پوچھ. سما دا مانا کسے عالم دے کولو پوچھ. قرآن سمجھ نہیں کسے علم والے عالم دے دروازے تے آ. قرآن سمجھن دے واسطے کسے پروفیسر دے دروازے تے نہ جاوی, کسے انجینئر دے دروازے تے نہ جاوی. اور قرآن سمجھانا ڈاکٹراں پروفیسراں اور انجینئراں دا کام نہیں ہوندا. قرآن سنانا پڑھانا سمجھانا علماء دا کام ہوندا ہے. ایک او جیلم دی اندر ایک انجینئر جے مرزا محمد علی جیل میں انہیں بڑی بکواس کی تھی ساڑی اماں عائشہ دے بارے, حضرت معاویہ دے بارے, صحابہ دے بارے, بزرگان دین دے بارے بڑے چیلنج کی تھے. میرے نال مناظرہ کرو, میرے نال بحث کرو. بڑے مناظرے انہیں بڑے چیلنج کیتے, بڑے دعوے کیتے. ہائے او دیوبند میں تیری مکی تے قربان جاواں. دنیا دا کیڑا خطہ ہے جتھے دیوبند نے اسلام دا پرچم نہ لہرایا ہوئے. کراچی تو دیوبند دا ایک سپوت مفتی طارق مسعود کتاباں لے کے اتنا سفر کر کے جیلم پہنچیا, جا کے انہوں چیلنج کیتا میں آ گیا ہوں تیرے شہر وچ آ. لیکن وہ بغیرت اندروں باہر ہی نہیں نکلیا. اہل حق دا مقابلہ کون کرے؟ ظفر علی خان کہندا شاد باشو شاد زی اے سرزمین دیوبند, وہ عالم میں کیا عالم میں کیا تو نے اسلام کا جھنڈا بلند. جا ذرا جا کے بالا کوٹ کولوں پوچھلا, جا ذرا جا کے مالٹا دے جزیریاں کولوں پوچھلا میرے اقابہ دا تذکرہ. لما آتیتکم من کتابوں و حکماتن سمہ لتراخی شرح متامل دے اندر دوجہ سال ہی پڑھا دیتا جاندہ ہے. سمہ دا کی اثر ہوتا ہے؟ سمہ اے میرے نبیو جدوں تسی اپنے اپنے دور دے اندر میرا پیغام پہنچا چکے ہوو گے تواڈے ساریاں تو بعد سمہ جاءکم تواڈے کول آئے گا, تواڈے کول جاءکم آئے گا. ملا کہندا آیا بیٹھا ہے. موجود اللہ فرماندا جاءکم آئے گا. تے جڑا آوے او پہلے ہوندا, جڑا پہلے ہووے او آندا. سمہ جاءکم پھر تواڈے کول آوے گا. یا اللہ کون؟ فرمایا آ جڑا تواڈے جلسے دی صدارت کردا پیا جے. آبنا دا یتیم آئے گا, عبداللہ دا لخت جگر آئے گا, والضحیٰ دے مکھڑے والا آئے گا, واللیل دیاں زلفاں والا آئے گا, سونیاں ہتھاں والا آئے گا, سونیاں پیراں والا آئے گا, خوشبو والے پسینے والا آئے گا, سونے مدینے والا آئے گا. ثم جاءکم رسول, پھر تواڈے ساریاں تو بعد میرا اے مٹھا رسول آئے گا, شان والا رسول آئے گا. یا اللہ
ہو گیا ٹائم؟ یا اللہ، ہاں یا اللہ توجہ، یا اللہ جدوں تیرا رسول آ جاوے، جدوں رسول آ جاوے پھر اسی کی کریے؟ جدوں میرا رسول آ جاوے فرمایا پھر تواڈیاں ڈیوٹیاں نے ثم جاءکم رسول مصدق لما معکم. تینوں قرآن دا ذوق دور ہو گئی دنیا قرآن تو. مصدق لما معکم، او نبیو جدوں میرا او سونا رسول آ جاوے، ہاں ہاں یا اللہ جدوں آ جاوے پھر اسی کی کریے؟ فرمایا اپنیاں نبوت والیاں سندہ کڈ کے سامنے رکھ دے وے آجے، اپنے سرٹیفکیٹ سامنے رکھ دے وے آجے. او میرا محبوب مصدق لما معکم، او تواڈیاں سنداں دے اُتے دستخط کرے گا، موراں لاوے گا، جیدی سند دے اُتے مصطفیٰ دی مور ہوئے گی او نبی بنے گا، جیدی سند تے مصطفیٰ دی مور نہیں او نبی نہیں. مصدق لما معکم، او تواڈا مصدق ہوئے گا. انا ارسلناک شاہدا، فرمایا محبوبہ میں تانوں گواہ بنا کے بھیجیا. آدم دی نبوت دا تو گواہ، موسیٰ دی نبوت دا تو گواہ، عیسیٰ دی نبوت دا تو گواہ. جے دی نبوت دی گواہی مصطفیٰ دے گا او اللہ دا نبی بن جاوے گا. یا اللہ مورا بھی لوا لویے، دستخط بھی کرا لویے، پھر اسی کی کریے؟ فرمایا پھر تواڈی ڈیوٹی لتؤمنن بہ، تواڈے سکے بند ہو جان گے، تواڈیاں شریعتاں کینسل ہو جان گیاں. لتؤمنن بہ، آدم میں تیرے نال گل کریاں، نو تیرے نال گل کریاں، موسیٰ عیسیٰ جدوں میرا رسول آ جاوے لتؤمنن بہ، اپنے سکے تے شریعتاں بند کر کے محمد دا کلمہ پڑھ لوے آجے. ایتھے میرا پیر نہ نوتوی بولیا، کہندا سارے نبی امتاں دے نبی، مصطفیٰ نبیاں دا بھی نبی. مصطفیٰ نبیاں دا بھی نبی. ساڈا عقیدہ دے ساری کائنات ایک پلڑے دی اندر، میرا مصطفیٰ دوجے پلڑے دی اندر. تے ترازو اللہ دے ہاتھ دے اندر. تو کتھے چک سکدا میں اس ترازو نو جدے وچ مصطفیٰ بیٹھا ہوئے؟ نہ وہ رات رہی ہجرت والی، نہ وہ کندے رہ صدیق والے جنہاں نے تولیا سی مصطفیٰ. رب نے وہ ترازو ہی توڑ کے رکھ دیتا جس ترازو تے مصطفیٰ نو تولیا سی. لتؤمنن بہ، او دا کلمہ پڑھیا جے، او دے تے ایمان لے آوے آجے. یا اللہ
اسی مصطفیٰ دا کلمہ پڑھیے. فرمایا ہاں ہاں یا اللہ کیوں؟ اسی نبی نہیں، اسی رسول نہیں، اسی صاحب کتاب نہیں. فرمایا تسی بھی نبی، تسی بھی رسول، تسی بھی صاحب کتاب، لیکن تسی نبی اپنے علاقے واسطے، تسی نبی اپنی قوم واسطے، تسی نبی اپنی بستی واسطے، تسی نبی اپنے خطے واسطے. اور میرا مصطفیٰ صرف مکے دا نبی بن کے نہیں آئے گا، مدینے دا نبی بن کے نہیں آئے گا، صرف طیف دا نبی بن کے نہیں آئے گا، بلکہ میرا محبوب ہر ایک دا نبی، ہر جان دا نبی، ہر آسمان دا نبی، آسماناں دے افق دا نبی، سمندراں دے عمق دا نبی، پہاڑاں دی بلندیاں دا نبی، غاراں دی گہرائیاں دا نبی، موسماں دے تغیرات دا نبی، دنیا دے حالات دا نبی، موجودات دا نبی، معدومات دا نبی، مخفیات دا نبی، تجلیات دا نبی، ابتدا دا نبی، انتہا دا نبی، اول دا نبی، آخر دا نبی. نگاہ عشق و مستی میں وہی اول، وہی آخر، وہی قرآن، وہی فرقان، وہی یاسین، وہی تا.